اللہم رفیق الاعلی، میرے پیغمبر دی زبان تو آخری کلمات جاری ہوئے۔ پیر جی 12 ربیع الاول دا دہاڑا، 12 ربیع الاول دا دہاڑا، ساڈے کول چھڑیاں دے پیسے بھی موجود نے، ساڈے کول پیر جی لیٹاں دے پیسے بھی موجود نے، لیکن گل اے وے میں لیٹاں کیویں لگاواں، مینوں منظر بڑا عجیب جہا نظر آندا ہے نا۔ اج میرے پیغمبر دا خط مبارک آہستہ آہستہ نیچے آیا، آپ دے بدن نال جنابت ٹچ ہو گیا۔ اما فرماتیاں نے نہ نبی کریم علیہ السلام نے کر کے تکیے تے لٹایا، تے لٹا کے غور نال کملی والے دے چہرے تے نظر پائی، تے مینوں یقین ہو گیا اے عائشہ تیرے گھر دیاں رونقاں مک گئیاں نے، عائشہ تیرے گھر دا قرار ختم ہو گیا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں۔ اما فرماتیاں نے میں مسجد نبی دی اندر نبی کریم علیہ السلام دے صحابہ نے اطلاع دیتی ہے، اے پیغمبر دے صحابیوں، نبی کریم علیہ السلام دنیا تو تشریف لے کر کے چلے گئے۔ امتیوں نبی دنیا تو ٹر گیا ہے، جس نبی نو اللہ پاک نے رحمت للعالمین بنایا ہے، وہ محبوب دنیا تو تشریف لے گئے نے، جنہاں نو اللہ پاک نے شفیع المذنبین بنایا ہے، وہ محبوب دنیا تو چلے گئے نے، جنہاں دنیا تے زندگی گزارم دے گر بیان فرمائے نے، وہ نبی دنیا تو تشریف لے گئے نے، جنہاں سیلا رحمی دے اصول بیان فرمائے نے، وہ لوگوں نبی دنیا تو ٹر گئے نے، جڑے سجدے ڈگ ڈگ کر کے نہ اپنی امتیاں واسطے دعاواں منگیا کردے سن۔ حضرات دی بکار مسجد نبی دے اندر میرے پیغمبر دے یاراں نو خبر پہنچی ہے نا، میرے پیغمبر دے یار دوڑ لگ پینے دارو قطاراں سو جاری نے۔ اللہ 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 سیدنا حضرت انس بن مالک رضی اللہ عنہ فرماتے نے، لوگو دو دن مینوں کدی بھول نہیں سکدے، ایک او دن جس دن اللہ دے پیغمبر تشریف لے کر کے آئے مدینے، دوجا او دن جس دن اللہ دے پیغمبر دنیا تو تشریف لے گئے۔ جدو اللہ دے پیغمبر مدینے آئے نے نا، مدینے دی ہر شے چمکدی نظر آئی ہے۔ جدو نبی پاک دنیا تو گئے نے نا، تے دن دے وقت بھی مدینے وچ اندھیرا چھا گیا ہے، مدینے دے وچ اندھیرا تے تاریکیاں چھا گئیاں نے۔ شفیع المذنبین جو دنیا تو چلے گئے، حضرت صدیق اکبر نے اطلاع ملی ہے، جناب صدیق اکبر ماں عائشہ صدیقہ دے حجرے دے اندر آئے، میرے نبی کریم علیہ السلام دے بدن پاک دے چادر دتی گئی ہے نا، انج چادر نو پڑا گھٹایا تے میرے پیغمبر دے متھا پاک تو بوسا لیا، فبکا ابو بکر فبکا ابو بکر فبکا ابو بکر، جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ قطار رون لگ پے، اکھاں دے وچوں آنسو جاری ہو گیا جناب صدیق اکبر دے۔ میرے پیارے پیغمبر دے یار غار پہنچے مسجد دے اندر، دیکھیا صحابہ تے قیامت صغری قائم ہوئی ہے، میرے پیغمبر دے یاروں دے نظر آئے، حتیٰ کہ جناب عمر رضی اللہ عنہ فرماتے نے، وہ لوگوں نبی پاک سانو چھوڑ کے نہیں جا سکتے، اللہ دے نبی سانو جدائیاں نہیں دے سکتے۔ میرے آقا علیہ السلام دے یار غار فرماتے نے، عمر بیٹھ جاؤ نا، لیکن جناب عمر دی طبیعت بڑی عجیب بن چکی ہے نا۔ حضرت صدیق اکبر منبر دے آئے تے منبر تے کھلو کے میرے صدیق اکبر نے کی آکھیا، آج صدیق اکبر نے منبر تے کھلو کے اپنے سب تو پہلے خطبے دے اندر بھی توحید بیان فرمائی، فرماتے نے، من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت۔ جڑا تواڈے وچوں نبی کریم علیہ السلام دی عبادت کردا ہے، وہ سن لے نبی پاک دنیا تو جا چکے نے، جڑا اللہ دی عبادت کردا ہے وہ سن لے اللہ حی القیوم نے، بطور دلیل قرآن پاک دی آیت لے کر کے آئے، وما محمد الا رسول قد خلت من قبلی الرسل افإن مات او قتل انقلبتم علی اعقابکم۔ حضرات دی بکار 12 ربیع الاول دا دہاڑا، اللہ دے پیغمبر دنیا تو تشریف لے جا چکے نے، مدینے دے اندر قیامت صغری قائم ہوئی ہے، میرے نبی دے یار روندے نظر آندے نے، مینوں دسنا میں کیویں لیٹا لگاواں، ویر جی نہ جھگڑے دی گل ہے، نہ لڑائی دی گل ہے، نہ اختلاف دی گل ہے، محبت دی گل ہے، تہجداں دا بیڑا ہے، پیغام محبت اکاڑے دوان والا مہمان پیش کرنا چاہتا ہے۔
مینوں فاطمہ روندی نظر آوے مینوں دس میں جنڈیاں لگاواں تے کیویں لگاواں مینوں حسنین کریمین روندے نظر آن مینوں دس نہ میں لیٹنگ لگاواں تے کیویں لگاواں مینوں صدیق اکبر دیاں اکھاں چوں آنسو نظر آندے نے مینوں دس میں کمکمے لگاواں تے کیویں لگاواں میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام دنیا تو تشریف لے گئے حضرات دی وقار منگل دا دن آیا آپ دی تکفین دا عمل مکمل ہو چکے آئے نا جنازے دا عمل شروع ہون لگ گئے صحیح البخاری دے اندر آندا ہے میرے پیغمبر دے دادا صحابہ آ رہے نے اللہ دے پیغمبر دا جنازہ پڑھیا جا رہا ہے میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام سے درود و سلام پڑھیا جا رہا ہے امامت کوئی بھی نہیں کروا رہا دس صحابہ آمدے نے تے کھڑے ہو کے میرے پیغمبر تے درود و سلام پڑھدے نے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید سب تو پہلا جناب صحابہ کرام مردہ نے انج کر کے میرے نبی تے درود و سلام پڑھیا پھر جناب خواتین نے پڑھیا پھر بچیاں نے پڑھیا پھر نبی کریم علیہ الصلوۃ والسلام دی قبر مبارک بنام دا وقت آ گیا لحد بنانی ہے یہ شک بنانی ہے لحد والا بندہ پہلے آ گیا ہے آپ دی قبر مبارک بنا دیتی گئی ہے نا میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے بدن پاک بدن اطہر بدن خوشبو پاک میرے پیغمبر دا مطہر بدن میرے پیغمبر دا طاہر بدن میرے پیغمبر دا بابرکت بدن میرے پیغمبر دا خوشبودار بدن میرے پیغمبر دا پیارا تے نرم و ملائم بدن نبی پاک علیہ الصلوۃ والسلام دے وجود اطہر نو آپ دی قبر مبارک دے اندر جو قبر مبارک جنت دا عین ٹکڑا بلکہ عین جنت اتار دیتا گیا ہے نا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی فرماتے نے مینوں لگتا ہے کہ کفن اندر کچھ کمی ہے صحابہ کہنے لگے تسی نیچے اتر کے درست کر دیو نا حضرت مغیرہ بن شعبہ نیچے اترے نے اور میرے پیغمبر دے قدم مبارکہ دی ہاتھ رکھ کے فرماتے نے لوگوں گواہ رہنا سب تو آخری بندہ میں جن نے کملی والے دے قدماں نو چھویا ہے جن نے اللہ دے پیغمبر دے قدماں نو مس کیتا ہے جنہاں نے اللہ دے پیغمبر دے قدماں مبارکاں نو ہاتھ لگایا ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات دی وقار میرے پیغمبر دنیا تو تشریف لے گئے میرے تیرے واسطے پیغام بن گیا میرے تیرے واسطے میسج بن گیا کی میسج بن گیا کلو نفس ذائقۃ الموت کسی نہیں بچنا سب نے دنیا تو جانا ہے کیا لے کے آیا بندہ کیا لے کے جائے گا کیا لے کے آیا بندہ کیا لے کے جائے گا دو دن کی زندگی ہے دو دن کا میلہ دو دن کی زندگی ہے دو دن کا میلہ اس جگ دی سرائی میں مسافر رہنا دو دن کا مسافر رہنا دو دن کا مسافر رہنا دو دن کا خالی ہاتھ آیا بندہ خالی ہاتھ جائے گا خالی ہاتھ آیا بندہ خالی ہاتھ جائے گا کیا لے کے آیا بندہ کیا لے کے جائے گا اللہ اللہ میں قربان جاواں کل مکا جاواں تے آخری پیغام دے جاواں او گھر کسے دا اجڑے خوش نہ ہوئیے جی گھر کسے دا اجڑے خوش نہ ہوئیے جی بدیاں اپنیاں رو رو سجنوں توئیے جی سب تو بڑی عبرت قبرستان میاں سب تو بڑی عبرت قبرستان میاں ستے جتھے چودھری لال خان میاں اللہ اللہ میں قربان جاواں